فقیر بن کے تے دامن پھیلا کے اللہ التجا تے صدا کر رہے ہیں ساڈے تے راضی ہو جا میرے اللہ ساڈے گناہ معاف کر دے اللہ کرام وچ خیر و برکت کر دے اللہ پریشانیاں دور فرما دے اللہ جو جس مقام تے بیمار ہے انہوں شفائے کاملہ عاجلہ عطا کر دے بے روزگاراں نو با عزت روزگار عطا فرما دے میرے اللہ پریشانی دا ہر جانب تے ہر سو عالم ہے اللہ پریشانیاں نو خوشیاں نال تبدیل کر دے میرے اللہ تمام دوستو حباب دیاں نیک خواہشاں آرزوہاں پوریاں کر دے میرے اللہ میریاں التجاواں نے جڑے دور دراز تو ایک ہوب لے کے چاہت لے کے ایتھے ابن عباس جمعہ پڑھنا ہوندے نے یا اللہ قدم قدم تے لمحہ لمحہ اپنی خیر و برکت نال اونا لوگاں نو نواز دے میرے اللہ اونا دے کرام وچ خیر و برکت کر دے یا اللہ اونا نو عزت و آبرو دی زندگی عطا کر دے یا اللہ اونا نو بہترین تو بہترین کاروبار نصیب کر دے یا اللہ اونا دے کران دے اندر اپنی رحمت دا نزول فرما میرے اللہ اونا کرام وچ اپنی رحمت دا نزول فرما یا اللہ جس مقام تے دوست پریشان نے مرد نے عورتاں نے بچے نے بوڑھے نے یا اللہ انہاں اٹھائے ہوئے ہتھاں دی لاج رکھ لئی عرشاں والے تینوں تیری عزت جلالت دی قسم ہے تیرے رسول نے فرمایا ہے رب نو قسم پائیے تے رب قسماں پائیاں پوریاں کر دیندہ ہے اللہ تینوں تیری جلالت تے عزت تے عظمت دی قسم ہے ساڑھے اٹھائے ہوئے ہاتھ خالی نہ موڑی عرشاں والیا ساڑھے ہاتھ خالی نہ موڑی ساڑھے راضی ہو جا میرے اللہ ساڑھے راضی ہو جا عزت والیا عظمت والیا شرم والیا جیڑا کسے امیر دے بوئے تے چلا جائے تے انہوں شرم آؤں دیئے خالی موڑ دیا میرے اللہ تیرے دوارے تے آئے ہوئے فقیر خالی ٹر گئے شہنشاہ تیری شہنشاہی تے زیادہ ہونی ہے سانو اپنے دوارے تو خالی نہ موڑی میرے اللہ تیرے گھر وچ حاضر ہو کے نماز جمعہ ادا کر کے تیرے سامنے اپنے دامن پھیلا کے تیرے سامنے تیرے رسول دے فرمان دے مطابق ہاتھ اٹھا کے یا اللہ زار باطن نو ایک کر کے تیرے کو معافیاں مانگنے ہیں میرے اللہ معاف کر دے شہنشاہ سانو خالی نہ موڑی میرے اللہ تیرے بوئے تو ڈر گئے سانو تکا نہ دئی شہنشاہ تیرے بغیر ساڈا کوئی ملجا تے ماوا نہیں اللہ کوئی سہارا نہیں کوئی ساڈا سہارا نہیں میرے اللہ بڑیاں امیداں لے کے تیرے کو آئے ہیں یا اللہ اپنے دوارے تو تکا دیتا میرے اللہ کتے ٹوئی نہیں ملنی روڑ کے جنگلہ بیابانہ چ مر جائیے میرے اللہ پر تیرا دوارہ چھڑ کے اسی کسے دوارے تے نہیں جانا میرے اللہ آئے ہوئے بوئے تے خالی نہ موڑی تیرے دروازے تے آئے ہیں شہنشاہ تیری عظمت تے عزت تے جلالت دا واسطہ دینے